دیات ذبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی. اصحاب کا جب یہ عالم ہے، اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا، سرکار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا. جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا. رخسار دا عالم اللہ فرماتے ہیں والضحیٰ. سونیا تیرے روشن چہرے دی قسم، تیرے روشن چہرے دی قسم. واللیل اذا سجا. سونیا تیریاں کالیاں زلفاں دی قسم. اے میرے آقا دنیا تے آئے، اے میرے آقا دنیا تے آئے تے اللہ شانہ پا کے آئے، تے جدو میرے آقا دنیا تو گئے تے اللہ شانہ پاک. لوکی آندے نے نبی نہیں گئے، آندے نے شک پہ گیا جے پوچھ لو آنڈیاں گوانڈیاں کو. اے جیڑا آکھے گا نبی فوت ہو گیا، جیڑا آکھے گا نبی فوت ہو گیا وہ گستاخ ہو گیا، وہ منکر ہو گیا، بے ادب ہو گیا، وہ بابی ہو گیا، جہنمی ہو گیا، وہ ابلیس دے نال دا ہو گیا. سب کچھ تو ہی ہو. ہاں تینوں لگا گھٹ ہے. میں دساں وہ جڑا پیدا ہوندا فوت بھی ہن ٹھنڈیا نہیں جی ہونا، جڑا پیدا ہوندا فوت بھی ہوندا. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام 28 سفر یاد کر لیا جے گل. 28 سفر جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام جنت البقیع وچ گئے تے میرے آقا علیہ السلام جا کے جڑے احد دے شہید نے انہاں دیاں قبراں تے دعا کیتی. میرے آقا اتوں واپس آئے، رستے دے اندر میرے آقا نو سر درد شروع ہو گیا. توحید آبادی ننکانے دے بسنے والے دس مینوں اور جیڑا مشکل کشا ہوئے انہوں سر درد ہوندا نہیں، انہوں بخار ہوندا نہیں. پہلی تے گل یہ ویکھنی ہے کہ موت نبی دی توہین بھی ہے کہ نہیں. اے بھابی جی قرآن اتوں پڑھتے ہیں جتوں نبی دی توہین ہوندی ہوے، اور میں انہوں قرآن نہیں منتا. جڑا قرآن بھی ہوے تے نبی دی گستاخی کرے. قرآن تے آیا میرے مصطفیٰ دی شان واسطے. کتے اللہ فرماندے نے انا ارسلناکا، میں سینے ٹھار لے قرآن سن کے، انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتوزروا وتوکروا وتسبحوا بکرۃ وأصیلا. کتے میرے اللہ اعلان پہ فرماندے نے، اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. قرآن تے آیا میرے مصطفیٰ دی شان واسطے، قرآن تے آیا میرے پیغمبر دی عظمت واسطے. اور یارو جے لفظ موت نال نبی دی توہین ہوندی تے قرآن کدی بھی استعمال کردا تے قرآن نے کیتا کہ نہیں؟
سارے نہیں بولے قرآن نے لفظ موت استعمال کیتا کہ نہیں آکھو کہ کتنے لکھی ہے آؤ تواڈی ایک نبی نہ ملاقات کرا دیواں اے تے سپارہ میں پہلا ہی پڑھ لگا جے تے نبی دا نام ہے جناب یعقوب علیہ الصلوۃ والسلام انج کر کے پتراں دی فوج کول بیٹھی ہے تے نبی نو موت دا پیغام آ رہا ہے تے قرآن سنیا جے تے کلیجے ٹھار لیا جے گالیاں کڈن والے کو ہور آ جان گے ساڈے کولوں نبی دا قرآن نبی دا فرمان تے رب دا قرآن تے نبی دا شان سن لے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل وَإِسْحَاقَ إِلَٰهًا وَأَيْضًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ اللہ آندے نے میرے محمد سناواں قرآن شاید قرآن سناواں سنیا جے ذرا نبیاں دا تذکرہ ہون لگا جے موت آنی نبی دی توہین ہوندی تے انہاں نبیاں نو موت دا پیغام نہ ہوندا تے آ رہا کہ نہیں اللہ آندے نے میرے محمد صلی اللہ علیہ وسلم کیا سونیا تو ادو موجود سیں کدوں اذ حضر یعقوب الموت تھک گئے ہو تقریر اگے 1.5 گھنٹہ ہو گئی ہے تسی تھک گئے ہو وفات النبی پھر بیان کر دیا تو پھر جاگو گے تو میں بولاں گا اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی من بعدی تو مراد کی مانا من بعدی او میرے پترو میرے بعد عبادت کدی کرو گے اے بعد تو مراد کی مقصد کی مانا جدوں میں فوت ہو جاواں میں دنیا تو ٹر جاواں من بعدی میرے بعد عبادت کدی کرو گے تے پتر کی آندے نے اے نہیں آکھیا ابا جی تہاڈی قبر نو متھا ٹیکاں گے دادے اسحاق دی قبر دا طواف کراں گے پر دادے ابراہیم دی قبر نو اسی متھے ٹیکاں گے کی آندے نے قالو نعبد الہک قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا و ایضا ونحن لہ مسلمون ابا جی اسی وہ دی عبادت کران گے جڑا تہاڈا بھی الہ ہے تے دادے اسحاق دا بھی اسماعیل دا بھی پر دادے ابراہیم دا بھی الہ ہے وہ الہ کئی سن کے کوئی اے تے باپ ہے تے پتر دی گل سن لیا جے ذرا اے سپارہ میں پڑھ لگا وا 13واں تے سورت دا نام ہے سورہ یوسف گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے مسئلے حل ہو جان گے نبی تخت تے بیٹھا ہے نبی تخت تے بیٹھا ہے اللہ نے ماپے بھی ملا دیتے نے اللہ نے پرا بھی ملا دیتے نے تے نبی تخت تے بیٹھا کی آندا سنی قرآن تے تڑپ جائیں آندے نے رب قد آتیتنی من الملک آوے نبی دا عقیدہ جیڑا عقیدہ نبی دا اوہی عقیدہ اہل حدیث دا اللہ بادشاہی دینا تے اینو بالو گلانی نو کتے
ربک ادھر گیلانی کیانی بھی اٹھ پیا جو وردی پاک ربک داتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن میرے قائد نے